الله وسلم عليك يا پھر پڑھ لیے صلی اللہ علیہ یا وسلم علیہ یا حضرت سجاد زین العابدین عرفہ مقام حضرت سجاد زین العابدین عرفہ مقام وہ علی ابن حسین ابن علی حق کے امام وہ علی ابن حسین ابن علی حق کے امام عاشقین صادقین ساجدی میں منفرد عاشقین کاملین عابدی میں منفرد ان کے حسن زہد کو کرتے ہیں نوری بھی سلام ان کے حسن زہد کو کرتے ہیں نوری بھی سلام حضرت سجاد زین العابدین عرفہ مقام مصطفیٰ کا نور ہے وہ مرتضیٰ کا چاند ہے مصطفیٰ کا نور ہے وہ مرتضیٰ کا چاند ہے اولیاء طاہر سجاد کے در کے غلام اولیاء طاہر ہیں سجاد کے در کے غلام حضرت سجاد زین العابدین عرفہ مقام کر دیا تھا لرزہ طاری وقت کے پھر آنے پر کر دیا تھا لرزہ طاری وقت کے پھر آنے پر ان کی جرأت کی گواہی دیتا ہے زندان شام ان کی جرأت کی گواہی دیتا ہے زندان شام ساجد ان کی ذات صبرا استقامت کی دلیل
ساجد کی ذات سفرا استقامت کی دلیل جھک گئے اہل نظر سجاد جب آیا یہ نام حضرت سجاد زین العابدین عرفہ مقام وہ علی ابن حسین ابن علی حق کے امام۔ بعد از حمد و ثنا درود پاک بحضور سرور انبیاء علیہ تحیت و ثنا پیش کرنے تو بعد ناظرین و سامعین و حاضرین، گزشتہ جمعہ بھی امام المتقین امام المسلمین سید الساجدین حضرت سیدنا علی اوست امام زین العابدین آپ دی پاکیزہ بارگاہ دی اندر عقیدتہ دا اظہار کیتا گیا۔ اج بھی انشاءاللہ العزیز آپ دی ہی بارگاہ دی اندر عقیدتہ دا خراج پیش ہوئے گا۔ حضرت زین العابدین علی اوست علیہ السلام و رضی اللہ تعالی عنہ آپ دے متعلق زمانے دے محدث اس زمانے دے بہت بڑے فقیہ بہت بڑے علامہ فہامت الدہر حضرت امام زہری رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں کہ لم ارى ہاشمیا افضل من علی ابن الحسین۔ آپ فرماتے ہیں کہ میں سب ہاشمیاں دی زیارت کی تھی جڑے اس دور وچ موجود سن، سارے دنال ملاقاتاں کیتیاں مگر سارے ہاشمیاں قریشیاں دے وچوں مینوں جڑی ہستی فضیلت والی نظر آئی او دا نام زین العابدین ہے۔ بلکہ امام زہری محدث نے احادیث نقل کرنا اور امت تک آپ نے بہت زیادہ احادیث پہنچائیاں۔ محدث دا ایک اصول ہوتا ہے، وہ جدو بھی کسی حدیث دی سند بیان کرتا ہے وہ اس طرح بیان کرتا ہے کہ میں ایک گل فلاں بندے تو سنی، انہیں فلاں بندے تو سنی، انہیں فلاں شخص تو سنی، اگو انہیں فلاں شخص تو سنی۔ اے فلاں فلاں دی جگہ دوتے نام بولے جاندے نے، اسماء بولے جاندے نے۔ مطلب کہ میں ایک گل زید تو سنی، میں ایک گل عمر تو سنی، میں ایک گل بکر تو سنی۔ کدی کسی محدث نے یہ نہیں نقل کیتا کہ میں ایک گل فلاں علامہ صاحب تو سنی، میں ایک گل فلاں شیخ الحدیث یا فلاں مفسر تو سنی۔ کدی بھی القابات دے نال سند بیان نہیں ہوتی، کدی بھی القابات دے نال سند حدیث بیان نہیں ہوتی، مگر امام زہری رحمت اللہ علیہ ورضی اللہ عنہ
آپ دی امام زین العابدین دے نال عقیدت دا اے عالم کہ آپ نے جدوں بھی حدیث حضرت زین العابدین تو روایت کی تھی تے آپ نے ایک کدی بھی نہیں لکھیا کہ میں ایک گل حسین بن علی تو سنی، بلکہ آپ نے ہمیشہ لقب دینا یاد کر دیا لکھیا کہ میں ایک گل سید الساجدین زین العابدین تو سنی۔ امام زہری رحمت اللہ علیہ ورضی اللہ عنہ۔ ابو حازم بہت بڑے فقیہ، آپ بھی فرماتے ہیں کہ ما رأیت احدن کان افقہ منہ، فرماتے ہیں کہ میں بہت بڑا خود فقیہ، خود بہت فقاہت عبور رکھنا ہوا، عالم دینہ، مگر بڑے بڑے علماء دے نال میں سیٹنگ کی تھی، بڑے بڑے علماء دے نال مجلس اختیار کی تھی، مگر جیسا فقیہ عالم دین میں زین العابدین نو پایا کسے نو ہی نہیں پایا۔ کون امام زین العابدین؟ اللہ اکبر، کون امام زین العابدین؟ اتنے بڑے فقیہ ہو کے، اتنے بڑے عالم ہو کے، جدو اللہ دی بارگاہ دے اندر دعا واسطے کھڑے ہوندے نے، مناجات واسطے کھڑے ہوندے نے، تے اتنی عجز و انکساری، اتنی انکساری اور اتنا اللہ دا خوف کہ جدو بھی دعا کرتے سن آتے سن عبدوں کا بے فنائک، مسکینوں کا بے فنائک، فقیروں کا بے فنائک۔ بلکہ حضرت طاؤس، حضرت امام زین العابدین دے خادم خاص ہوئے نے اور امام زین العابدین دے شاگرد نے، آپ فرماتے ہیں کہ ایک رات میں فیصلہ کیتا کہ میں اج امام زین العابدین دے حجرے دے اندر جا کے چھپ جانا ہے، چھپ کے میں اج او گلاں سنیاں نے جڑیاں گلاں جناب زین العابدین اپنے پروردگار دے نال کر دے نے۔ فرماتے ہیں کہ میں چھپ گیا، جا کے ایک گوشے وچ بیٹھ گیا۔ حضرت امام زین العابدین پچھلی رات اٹھے، الذین یبیتون لربہم سجدا و قیاما، جنہ دی رات یا تے اللہ دی بارگاہ دے اندر سجدہ کر دیا گزر دیئے یا پھر قیام کر دیا گزر دیئے۔ پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازہ، بخشش منگن والیاں کارن کھلا میرا دروازہ۔ امام زین العابدین اٹھے، آپ نے وضو فرمایا، وضو فرما کے آپ کھڑے ہو گئے، مصلی دے اٹھے، فقام یصلی الی السحر، سحری دے وقت تک امام زین العابدین نے قیام کیتا نماز دا، ثم سجد سجدتن ای سجد طویلا، پھر حضرت امام زین العابدین نے قیام بہت لمبا کرنے تو بعد سر سجدے وچ رکھیا، سجدے وچ سر رکھ کے آپ نے طویل سجدہ کیتا۔ اس طویل سجدہ دے اندر آپ کی عرض کر دینے سبحان ربی الاعلا، ایک بار سارے تسی بولے نا سبحان اللہ، اللہ دی تسبیح، اللہ دی پاکیزگی بیان ہوندی، اونچی بولیے سبحان اللہ۔ حضرت سیدنا امام زین العابدین اپنا سر سجدے وچ رکھ دینے، عرض کر دینے سبحان ربی الاعلا، سبحان ربی الاعلا دیا تسبیحات تلاوت کرن تو بعد حضرت جناب زین العابدین سجدے دے اندر سر رکھ کے عرض کر دینے عبدو کا یا رب نزل بفنائک، مسکینوں کا یا رب بفنائک، فقیروں کا یا رب بفنائک۔ بہت بڑا بزرگ آگے، زمانے دا امام آگے، علی دا بیٹا آگے، نبی دی علامہ
کے عرض کر دینے یا اللہ اس ویلے کائنات دی اندر تیری مخلوق دے وچوں میرے نالوں ماڑا بندہ بھی کوئی نہیں، میرے نالوں مسکین بندہ بھی کوئی نہیں۔ اللہ میں تیرے حضور سجدہ کیتا ہے، زین العابدین دے سجدے نو قبول فرما لے۔ حضرت جناب طاؤس فرما دینے میں حیران آ گیا، آج تک میں انج کسے نو سجدہ کر دیا نہیں میں کیا جی میں جناب زین العابدین نے سجدہ کیتا۔ ایسے واسطے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم مخبر صادق نبیاں دے نبی، نبیاں دے تاجدار، رسولاں دے سردار صلی اللہ علیہ وسلم نے پہلے سانو دس چھڑیا کئی سال پہلا میرے نبی جناب جابر بن عبداللہ نو دس کے گئے، فرمایا میرے بیٹے حسین دیاں ایک بیٹا ہوئے گا، او دا نام علی ہوئے گا۔ قیامت والے دن کسے بندے نو کو دے کسے نام دے نال پکاریا جائے گا، کسے نو پکاریا جائے گا کہ فلاں بندے روزے دار جڑے نے روزے دار کھڑے آ جاؤ، کسے نو آکھیا جائے گا اہل فضل کھڑے آ جاؤ، کس جواب نو آکھیا جائے گا کہ اہل صبر کھڑے آ جاؤ، اہل قرب کھڑے آ جاؤ۔ لیکن میرے بیٹے حسین دا بیٹا علی آوے گا، انہوں جدو آواز دیتی جاوے گی حکم آوے گا قومیہ سید الساجدین۔ تھی راضی ایک باری پھر بولو سبحان اللہ، ایک باری تیسری باری اچھی بولو سبحان اللہ۔ میرے آقا فرماندنی حکم آوے گا قومیہ سید الساجدین۔ اگر جملے دا لطف لینا جے توجہ میرے آل حکم ہوئے گا قومیہ سید الساجدین، سید الساجدین۔ حکم ہوئے گا سجدہ کرنے والے امام اٹھ کے کھڑا جا۔ میرے آقا فرما دینے اربع لوگ یومڑ کے کوئی بھی نہیں کھڑا ہوئے گا، اور حسین دا لاڈلا شہزادہ ہوئے گا جڑا اٹھ کے کھڑا ہو جائے گا۔ نبی بھی ویکھن گے، ولی بھی ویکھن گے، رسول تے پیغمبر بھی ویکھن گے۔ ایک کون ہے جنہوں آج سید ساجدین کیا جا رہی ہے، سارے ویکھن گے، او کوئی اور نہیں ہوئے گا، او زین العابدین حسین دا شہزادہ ہوئے گا۔ ایڈی رکت نہ سجدے کرنا ایویں نہیں سجادہ کیا گیا۔ پچھلے جمعے میں دس چکیا کہ آپ دے اعضاء مبارکہ چنڈیاں بن جاندی ہوندیاں سن سجدے کر کر کے۔ اللہ اکبر کبیرہ۔ کون؟ امام زین العابدین۔ او امام زین العابدین اچھا کئیاں بدیاں صرف ایتھو تک یاد رکھے ہے بھئی بیمارے کربلا، یہ دے تو کہ ٹوڑ دے ہی نہیں بھئی میاں بیمارے کربلا ضرور نے۔ کربلا میں جا کے بیمار ہوئے نے تے کربلا چو نکلے نے تے ٹھیک ہو گئے نے، چند دن بعد مدینے اور تک وہ ٹھیک سن۔ اور ایک آپ کا لقب بولے جاتا ہے اسیر کربلا، یعنی جنہاں نو بیڑیاں پہنائیاں گئیاں، توق پہنائے گئے، ہتھکڑیاں لگائیاں گئیاں، پیران دے اندر زنجیرہ ڈالیاں گئیاں، سنگل مارے گئے بلا شبہ۔ تے کی تسی خیال کر دے بھی اے زنجیرہ تے اے توق شوق اینا دے مشن دے درمیان رکاوٹ بن جان گئی ہیں چیزاں؟ نہیں۔ یہ جڑا کوفیاں یزیدیاں دا کردار ہے، انہاں دا اپنا کردار ہے۔
تے انہاں دا اپنا کردار ہے۔ سنان بن انس نخعی ایک بندہ ہے، انہیں حضرت علی اکبر دے سینے دے اندر کوئی آلہ پیوست کیتا سی، بعض آخدے نے کہ وہ بھالا سی، بعض آخدے نے نیزہ سی۔ وہ ایک دن وقت دے حاکم دے ظلم تو بچدا ہویا ایسے علاقے دے وچ آ گیا جتھے حضرت امام زین العابدین اللہ دی عبادت واسطے خیمہ لا کے بیٹھے سن۔ اس خیمے دی اوٹ وچ ویکھیا جنگل دا علاقہ سی، اس آخیا بھی چلو خیمہ ہے، یقیناً خیمے دے وچ کوئی انسان رہندا ہوئے گا، کوئی کھان نوں شے مل جائے گی، پین نوں بھی مل جائے گی۔ ویکھیا تے حضرت امام زین العابدین تشریف فرما اللہ دی عبادت وچ مصروف۔ انہیں خیمے دا پردہ بند کیتا تے دوڑ گیا بھی میں نو کدھرے پکڑ کے بدلہ نہ لین کربلا والا۔ آپ نے فرمایا بھی جڑا بندہ ہے انہوں جلدی پکڑ کے لے آؤ۔ پکڑ کے لے آندہ تے سنان بن انس نخعی۔ آپ نے فرمایا تو بھوکا ہے، پیاسا بھی ہے، تے تو کیوں دوڑ گئے؟ انہیں گل نو بدلیا بھی میں نو پہچانن نہ۔ آکھن لگا جی میں چاہیا کہ تسی خود 4-5 بندے ہو تے کھانا تھوڑا ہوئے گا، پانی کم ہوئے گا، میں چاہیا کہ میں تواڈے تے بوجھ نہ بنا۔ آپ نے فرمایا میاں ایتھے ہزاراں لوگ کھاندے بھی نے تے پیندے بھی نے، سمندر دے وچوں کوئی اگر قطرہ نکل بھی جاوے تے ایتھے کیڑا فرق پین لگا ہے؟ تو اپنی قسمت کھانی ہے، اپنی قسمت پینی ہے، بہ جا تو ہی جو سانو اللہ نے دیتا تین بھی مل جائے گا۔ اور پھر کئی دن ایتھے رہا، جان لگے ہاں آکھن لگا جی میں ہن چلیا ہاں تے مہربانی تسی میری بڑی خدمت توازو کیتی، ٹھنڈے مشروب پلائے، میں نے تسا پانی پلایا، روٹی خدمت توازو بڑی مہربانی۔ جان لگے آکھن لگا جی میں ہن جانا چاہنا۔ آپ نے فرمایا تیرا لباس گندہ ہو گیا، تیرے واسطے لباس دا اہتمام کروایا تو وہ لے کے جاوی۔ لباس عطا فرمایا گیا، آپ نے ایک اشرفیاں دی تھیلی انہاں عطا فرمائی۔ وہ دی اکھاں وچ آنسو آ گیا، آکھن لگا بھی میرا کی کردار ہے تے انہاں دا کی کردار ہے؟ میں تے انہاں ظلم کردا رہیا تے اے میرے نال بڑیاں نیکیاں پہ کردے نے تے اجے تک انہاں ویکھو میں پچھاڑیا نہیں۔ حضرت امام زین العابدین سرکار دی بارگاہ دی اندر رو کے آکھن لگا جناب میں انہیں اتے راضیاں تسا میری اتنے دن فی سبیل اللہ خدمت کی تھی، میں نو کھانا دیتا، میں نو پانی عطا فرمایا، میں نو سوٹ بھی دے چھڑیا، میں تواڈے دی راضیاں، میں نو اشرفیاں دی ضرورت نہیں۔ زین العابدین سرکار نے فرمایا تینوں لوڑ پوے گی رستے دی اندر اے لے جا، کیونکہ ساڈی یہ ریت ہے اسی جڑی چیز دے چھڑنے واپس نہیں لیندے، ساڈے گھر دی روٹین خراب نہ کرے، تو ہی لے جا۔ حضرت امام زین العابدین والے رو کے تکن لگ پیا، آکھن لگا جناب تسا مینوں لگدا ہے پہچانیا نہیں۔ آپ نے فرمایا کیویں؟ آکھن لگا جناب میں تے تواڈے نال بڑا برا سلوک کیتا، تسی میرے نال بڑا اچھا سلوک فرماندے ہو پے، مینوں لگدا ہے تسی مینوں پہچانیا نہیں، جے مینوں پہچان جاندے کدی بھی میرے نال انج دا اچھا سلوک نہ کردے۔ امام زین العابدین دیاں اکھاں وچ آنسو امڈ آئے، رو کے فرماندے نے جڑا میریاں اکھاں دے سامنے میرے ویر اکبر دے سینے دے اندر نیزے مارے او مینوں کیویں بھول سکدا ہے؟ تیرا نام سنان بن انس نخعی ہے۔ قدماں تے گر گیا، آکھن لگا جناب پھر مینوں تساں سزا کیوں نہ دیتی؟ امام زین العابدین دا جملہ سنا، آپ نے فرمایا کرما والیا اوتھے اسی تواڈے مہمان ساں جو تواڈے مقدراں دے اندر او تساں ساڈی سیوا کیتی، ایتھے اسی تیرے مہمان
نہیں تو ساڈا مہمان ہے اسی میزبان تو اپنے طریقے نال میزبانی دے حق ادا کیتے اہل بیت نبی نے اپنے طریقے نال حق ادا کیتے نے امام زین العابدین دے قدماں تے گر گیا تے آپ دے قدماں نو چوم چوم کے آندا آوے گا تو افتخار آلیہ تو فخر مرسلین ہے تو افتخار آلیہ تو فخر مرسلین ہے تو زین العابدین ہے تو زین العابدین تو زین العابدین ہے تو زین العابدین تو امام بالیقین ہے تو زین العابدین ہے کوئی بھی بندہ شرماوے نا کیونکہ شرم ہونی چاہیے جد منہ دے وچوں مغلظ بکواس بولی جائے شرم ہونی چاہیے جد منہ دے وچوں ایک دوجے دے گلے کٹیے شرم ہونی چاہیے جدو اپنے ویراں دیاں چغلیاں کریے لیکن جدو پاک ہستیاں دا ذکر کیتا جائے جدو نبی دی آل دا ذکر کیتا جائے علی دی اولاد دا ذکر کیتا جائے شرمایا نہ کرو سیدھے نو مدینہ بنا کے پاکاں دا سونا ذکر کریا کرو مل کے ساری آنکھو تو زین العابدین ہے تو زین العابدین تو زین العابدین ہے تو زین العابدین تو زین العابدین ہے تو فخر مرسلین ہے تو امام بالیقین ہے تو زین چل دیا گل اگے نکل گئی عرض پیا کردہ سا حضرت امام زین العابدین سرکار بیڑیاں بھی کوئی حیثیت نہیں رکھ دیا تاج بھی کوئی حیثیت نہیں رکھ دے آپ سرکار نو ہتھکڑیاں بھی کوئی حیثیت نہیں رکھ دیا مروان دا بیٹا عبدالملک بادشاہ بن گیا عبدالملک بن مروان بن حکم نے امام زین العابدین نو مدینے وچ منگوایا آپ نو منگوا کے دمشق دے اندر آپ نو قید خانے دی اندر بند کر دیتا جدو امام زین العابدین نو بند کیتا گیا امام زوری وقت دے جج سن آپ وقت دے قاضی سن حضرت امام زوری نے عبدالملک بن مروان بادشاہ نو آکھیا میں جناب زین العابدین دی زیارت کرنا چاہنا میں زین العابدین نو ویکھنا چاہنا اجازت ملے گئی بادشاہ دے حکم دے نال حضرت امام زہری امام زین العابدین دے کول آئے ویکھیا امام زین العابدین دے گلے وچ تاکے آپ دے ہتھاں نو ہتھکڑیاں لگیاں نے امام زین العابدین نو پیراں دے اندر شکنجے ڈالے گئے نے امام زہری اکھاں دے وچ آنسو آ گئے دل پسیج گیا رو کے عرض کردے نے امام میرا کلیجہ پھٹنے پیا کدی اج میں تواڈی تھاں دے اُتے ہوندا اے داغ میرے گلے وچ پے جاندا ہتھ کڑیاں میرے ہتھاں نو لگ جاندیاں اے بیڑیاں میرے پیراں وچ لگ جاندیاں میرا امام آزاد نظر آندا امام زہری فرماندے نے میں رونا وا پیا حضرت امام زین العابدین قید خانے دی اندر نے قید خانے دی اندر آپ نے مینوں سینے نال لگایا فرماندے نے زہری تو کی سمجھنے کہ ہتھ کڑیاں ساڈے واسطے
واسطے بڑی حیثیت رکھ دیاں نے اے زنجیرہ ساڑے واسطے بڑی حیثیت رکھ دیاں نے اے کچھ بھی نہیں امام زہری عرض کر دینے آقا پھر اینا زنجیرہ نو دور کیوں نہیں کر لیندے اس توق نو دور کیوں نہیں کر لیندے امام زین العابدین نے فرمایا زہری اگر ویکھنا چاہنا تے پھر ویکھ امام زین العابدین نے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم امام زہری فرما دینے بسم اللہ پڑھ کے زین العابدین نے ایک باری چپش دیتی ہے توق بھی ٹوٹ گیا پیڑیاں بھی ٹوٹ گیا ہاتھ کڑیاں بھی ٹوٹ گئی جدو سارا کچھ ٹوٹ گیا آپ آزاد ہو گئے آزاد ہو گئے یہ تو بلا پتہ کی لگ دے کہ طاقت ہوندیاں زور نہیں لایا طاقت ہوندیاں زور نہیں لایا اے بیٹھے من رضائیں اے اللہ دی رضا من کے سارے کم کر دے رہنے آقا پھر بیڑیاں کیوں تسی اپنے آپ تے لگوا لیندے ہو تڑوا لویا کرو فرمایا زہری بیڑیاں اللہ دا عذاب یاد کروا دیاں نے قیامت والے دن اے بیڑیاں ساڑے حق وچ نجات دیاں گوائیاں دے بڑھ گیاں خود بھی جنتی ہے بیٹے بھی جنتی نے باپ بھی جنتی ہے دادا بھی جنتی ہے نانا محمد بھی جنتی ہے دادی فاطمہ بھی جنتی ہے جنتیاں دا خاندان ہے میں تے اے بھی آکھاں گا کہ جنت اینا دی جاگیر دا نام ہے جنت اینا دی جائیداد دا نام ہے جنت وارث مالک تے مختار ہو کے آندے نے اے جنت وچ جان دا سبب بنن گیاں علماء فرماندے نے اگر کسی نیک بندے تے انج دے مسئلے بن جان مت کوئی بندہ گمان کرے کہ وہ بندہ ذلیل ہوندا ہے پیا نہیں دوواں گھراں دے تے امتحان دی کھڑی ہوندی ہے جڑا انج دے پٹھیاں حرکتاں کردا ہے او دے تے وی امتحان ہے اللہ دے نیک بندے تے وی امتحان ہے کی پھر ملدا کی یہ امتحان لین والے نو کی ملدا ہے تے امتحان وچوں گزرن والے نو کی ملدا ہے جڑا امتحان دے رہا ہوندا ہے او دے درجے بلندے ہوندے نے تے جڑا امتحان دے اندر ڈال رہا ہوندا ہے اللہ او دی شقاوت دے اندر اضافہ فرماندا ہے بدبختی اور بدنصیبی او دی بڑھ دی جاندی ہے امام زین العابدین نے بسم اللہ کر کے انج کر کے جنبش دیتی ہر چیز ٹوٹ گئی چوکی داراں دا پہرے داراں دا بڑا اکٹھ کوئی بھی ستا نہیں ساری رات جاگ کے پہرے دیندے نے شفتاں تبدیل ہوندیاں نے امام زہری فرماؤندے نے 2 دن گزرے روڑا پہ گیا کہ زین العابدین خیمے دی اندر نہیں قید خانے بچ نہیں آپ فرماؤ نے مینو امام نے فرمایا سی ننو پتہ بھی نہیں لگنا اللہ نے مینو مدینے پہنچا چھڑنا ہے میرے واسطے مدینہ انجی دور ہے جی میں 2 فرلانگ 2 کلومیٹر دا فاصلہ ہوں ہے میں مدینے پہنچ جانے انہوں پتہ بھی نہیں لگنا امام زہری فرماؤ نے میں ایک گل دل وچی رکھی لیکن جدو 2 دن تو بعد انہوں امام زین العابدین نہ ملے
چوکیدار ہتھاں تے ہتھ مار کے روندے نے پہ ڈھارا مار مار کے روندے نے پہ بادشاہ عبدالملک نے سانو قتل کر چھڑنا ہے زوری فرماتے نے میں جان بوجھ کے جدو میں نو پتہ لگا تے میں عبدالملک دے کول گیا شاہ وقت دے کول گیا اے جج سن قاضی سن شاہ وقت کول جا کے آکھن لگے کی سماچار ہے کی نمی تازی ہے عبدالملک بن مروان آکھن لگا مر گیا سمجھ نہیں ہوں دی پہرے دار بھی اساں ڈھیر کھڑے کیتے نے جس زندان دے اندر زین العابدین نو اساں بند کیتا اوتھے ماس وائے لوہے دے کچھ بھی نہیں ہاتھ کڑیاں بیڑیاں توک تو بغیر کچھ بھی نہیں زین العابدین دا پتہ نہیں پہ لگدا حضرت امام زہری فرمان لگے بادشاہ اگر تو آنکھیں تے میں تینوں دساں زین العابدین کونے اگر تو آنکھیں تے میں تینوں دسنا کہ زین العابدین کونے بادشاہ آکھن لگا ہاں بول زین العابدین کونے آپ نے فرمایا انہو علی ابن الحسین امیر المؤمنین لیس علی ابن الحسین حیث نظر انہو مشغول بے نفسہ ایدہ مفہوم جدو تسی پنجابی وچ سنا گے تڑپ کے رہ جائے گے قاضی وقت حضرت جناب امام زہری فرمان لگے عبدالملک جو تو زین العابدین نو سمجھنا پیا زین العابدین اوجدہ نہیں جی میں تو سمجھنا ہے اوجدہ نہیں جی میں تو سمجھنا ہے زین العابدین اوجدہ نہیں کون ہے زین العابدین آپ فرما دینے ہوا ابن حسین ابن علی اوہ آپ بھی علی حسین دا بیٹا ہے آپ بھی علی ہے دادے دا نام بھی علی ہے تو نہیں جانتا کون وارث ہے شبیر ہے سجاد زین العابدین مل کے پڑھ لو وہ ثواب ملے گا وارث شبیر ہے سجاد زین سارے دی آواز اچھی ہونی چاہیے وارث شبیر ہے سجاد زین وارث شبیر ہے سجاد زین العابدین صاحب قرآن کی اولاد زین العابدین صاحب قرآن کی اولاد زین العابدین صاحب قرآن کی اولاد زین العابدین وارث شبیر ہے سجاد زین العابدین تو سمجھے بھئی وہ عام ہے عامہ دی طرح تسی قید پہ کر دیو میں اکھا نڑ دیکھیا انہا بسم اللہ پڑھ کے آنی جنبش دیتی ہے حرکت دیتی ہے تے ساریاں توڑیاں ہاتھ کڑیاں بھی ٹوٹ گئیاں سن بیڑیاں بھی ٹوٹ گئیاں سن تے توک بھی ٹوٹ گیا سی میں اکھا نڑ دیکھیا تسی یاد بھی بندہ عام ہے وہ عام نہیں وہ زمانے دا امام ہے وہ عام نہیں زمانے دا امام ہے اچھا حضرت امام زین العابدین
کی قدر کرنی ہے نہ دنیا دار لوگوں نے. قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت. حضرت جناب عمر بن عبدالعزیز عبد المطلق کے ساتھ 2 جمعے پڑھے میں. عمر بن عبدالعزیز بے شک بنو امیہ دے وچوں سن مگر اہل بیت دے پکے ٹھکے محب سن. اعزازی طور دیتے انہوں نے خلیفہ راشد آکھیا جاندہ ہے. اعزازی طور دیتے اہل سنت اور اہل تشیع بھی اہل حدیث بھی دیوبند بھی سارے انہوں نے قدر دی نگاہ نال ویکھدے نے. جدو یہ بادشاہ بنے خلیفہ بنے عمر بن عبدالعزیز انہوں نے عمر ثانی بھی آکھیا جاندہ ہے. خلیفہ بنے تھے امام زین العابدین سرکار کدی بادشاہاں دے دربار وچ نہیں سن گئے. لیکن عمر بن عبدالعزیز چونکہ بندہ چنگا سی محب اہل بیت سی تے آپ چل کے او دے دربار وچ تشریف لے کے گئے. عمر بن عبدالعزیز نے ویکھیا تے امام زین العابدین نو خاموشی دے نال اپنے پیچھے لے کے اپنے نال کھڑا کروایا تے بھریا دربار کچہری لگی تے آکھڑ لگے لوگوں میں سوال کرنا چاہنا تے تسی سوال دا جواب ٹھیک ٹھیک دے ویجے. لوگ آکھے جی ضرور. آکھڑ لگے من اشرف الناس. اس ٹائم اللہ دی مخلوق وچوں عوام وچوں سب تو زیادہ شرفہ والا بندہ کون ہے؟ شام دے وچ سن تے شامی امام پاک دا چہرہ اتنا جان دے نہیں سن شناسا نہیں سن. جڑے حجازی سن مکہ مدینے دے وہ تے سارے جان دے سن. وہ پھر وچ پتہ جے چاپلوس بھی ہوندے نے خوشامدی بھی ہوندے نے تے موقع پرست بھی لوگ ہوندے نے. انہاں کہ من اشرف الناس اس ٹائم اللہ دی مخلوق وچوں شرف والا بندہ کون ہے؟ ساریاں چنگیاں مڑیاں جواب دیتا. انہاں کہ جی انتم یا امیر المؤمنین. اے عمر بن عبدالعزیز تو امیر المومنین ہے. تیرے نال بندہ چنگا اس ٹائم کون ہو سکتا ہے؟ نیک بھی ہیں عادل بھی ہیں حاجی بھی ہیں نمازی بھی ہیں امام بھی ہیں خطیب بھی ہیں محب اہل بیت سارے تیرے وچ معاملات اچھے لے. تیرے نال کون رہ سکتا ہے؟ سب تو زیادہ شرف والا بندہ اشرف تو ہے. اور عمر بن عبدالعزیز نے جدو یہ جواب سن لیا تے مسکرائے. مسکرا کے فرما دے نے اچھا میں ہی ہاں جی تسی ہو. ہن جے تسی مسکرا کے سبحان اللہ کو تے میں عمر بن عبدالعزیز دا دساں کہ او دے نزدیک کون اشرف بندہ ہے. حضرت جناب عمر بن عبدالعزیز آپ نے فرمایا میں تواڈے سارے دا جواب سن لیا. تساں آکھیا کہ میں سب تو اشرف میں سب تو زیادہ شرفاں والا بندہ عظمتاں والا بندہ میں ہاں. لیکن میرے نزدیک سنو کون عزت عظمتاں والا انسان ہے کون سب تو زیادہ شرفاں والا انسان ہے؟ امام زین العابدین دا ہاتھ پکڑیا نال کھڑا کر کے اشارہ کر کے آکھن لگے کلا ان اشرف الناس هذا القائم من عندي. آکھن لگے اللہ نے مینوں بھی بڑیاں عزتاں دتیاں نے اللہ نے مینوں بڑے مقام دیتے نے اللہ نے مینوں بادشاہی دی سیٹ عطا کیتی ہے. لیکن میرے نال بھی سب تو شرفاں والا بندہ اے انسان ہے. سارے شامیاں نے سر چکے سارے شامی بول کے آکھن لگے عمر بن عبدالعزیز اے شرف والا بندہ کون ہے؟ انہاں دا تعارف کی ہے؟ عمر بن عبدالعزیز نے فرمایا انہاں دا نام ہے علی ابن الحسین
حسین دا پتر علی ہے. ایک اور گل سنو کر مکائی. قدر والے بندے قدر کر دینے, قدر والے بندے قدر کر دینے, بے قدریاں کی پتا بھی. حضرت عبداللہ ابن عباس مفسر اول, سب تو پہلا قرآن مجید دی تفسیر آپ نے کی تھی, جنہاں نبی پاک سرکار نے اپنے قرابت دارہ وچ شامل فرمایا, جنہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سینے دے اتے ہاتھ رکھ کے اللہ دی بارگاہ وچ عرض کی تھی, یا اللہ اے دے سینے دے اندر اسلام اور اسلام دا علم رکھ دے. حضور دے سکے پترے حضرت عباس بن عبد المطلب دے بیٹے نے. حضرت عبداللہ بن عباس صحابی رسول نبی پاک دے پتریر پرا اور حضرت علی دے بھی پتریر پرا. اس حساب دے نال جے ویکھو امام زین العابدین صحابی نہیں بلکہ تابعین ہے, مگر تابعین دے وچوں بھی انہاں نوں افضل التابعین کیا جاندا ہے. بلکہ علامہ احمد بن عبداللہ اصفہانی رحمۃ اللہ علیہ نے حلیت الاولیاء دے اندر 7 بڑے مدینے دے فقہاء دا تذکرہ کردے ہیں. پہلے نمبر تے لکھیا کہ پہلے مدینے دے بڑے فقیہ دا نام زین العابدین ہے. اور ابن عساکر نے بھی لکھیا کہ جناب امام زین العابدین سرکار تابعیاں دے سردار نے, مگر تابعی جڈا بھی شان والا ہوئے صحابی نہ نہیں رل سکتا, مقام نے نا درجے نے. زین العابدین سرکار چونکہ تابعی سن تے عبداللہ ابن عباس صحابی سن, پھر حضرت علی المرتضیٰ اور نبی مصطفیٰ دے پتریر پرا بھی سن تے قرابت دارہ وچ یہ بھی شامل کیتے گئے سن, اور عالم بھی بڑے سن, تجربہ بھی انہاں دا زیادہ سی. مگر امام زین العابدین دی قدر کی میں کردے سن, سبحان اللہ اچھی. حضرت امام زین العابدین سرکار نے جدوں بھی انہاں دے کول آنا, یا کوئی مجلس لگی ہونی, محفل ہونی, کوئی بیٹھک کسی تھا تے بیٹھے ہونا, تے اتوں دی جدوں زین العابدین سرکار نے آنا تے عبداللہ ابن عباس نے کیویں کر کے انہاں دی قدر کرنی. ینحانی خضوعا و تکریما لہ, اپنی تھان تو اٹھ جاندے سن, اپنی سیٹ تو اٹھ جانا, آکھنا جناب ایتھے تشریف لے آؤ, آپ ایتھے تشریف لے آؤ, ایتھے تشریف رکھو, اٹھ کے کھڑے ہو جاندے سن. فَإِذَا رَآهُ قَامَ تَعْظِيمًا, تعظیم دے واسطے کھڑے ہو جاندے سن. وَرَفَعَ صَوْتَهُ قَائِلًا, اونچی آواز نال ایک نعرہ بلند کر دے سن. کی نعرہ بلند کر دے سن؟ آندی ہوندے سن, مرحبا بالحبیب ابن الحبیب. مرحبا دا تونوں پتہ ہے, حبیب آندے نے دوست نا, حبیب آندے نے جگری یار نا, حبیب آندے نے جی دے اتے محبت دی انتہائی ہو جائے. حبیب ایسے بیلی نو آکھیا جاندہ ہے جی دے تو بغیر گزارا نہ ہوئے. مرحبا بالحبیب ابن الحبیب. حبیب تیرا باپ تے دادا بھی میرے حبیب نے. حضرت زین العابدین دے آن دیوتے انہوں چاہ چڑھ جاندے سن. علی بن حسین آیا ہے خوشیاں کی فراوانی. علی بن حسین آیا ہے خوشیاں کی فراوانی. خدا کی راہ میں تو کی ہاں کئی بلب میں ہر زانی.
حضرت عبداللہ ابن عباس کیویں کر کے امام زین العابدین دا استقبال کر دے سن تے کیویں عزت دے دے سن سنو آندے دے سن علی ابن حسین آیا امام ابن امام آیا اچھی بولو گج کے بولو سبحان اللہ علی ابن حسین آیا امام ابن امام آیا سارے بولو امام ابن علی ابن حسین آیا امام ابن امام آیا وہ آیا جس کی ہوگی سب کے سب ولیاں پہ سلطانی علی ابن حسین آیا امام ابن امام آیا وہ آیا جس کی ہوگی سب کے سب ولیاں پہ سلطانی میں بلو چار چاند کیوں نہ لگ جان علی ابن حسین آیا ہے خوشیاں کی پراوانی وما علیہ الا البلاغ المبین